معزز وقار سامعین محترم، حضرت مولانا جوانی میں دنیا سے چلے گئے، رہنا یہاں کسی نے بھی نہیں ہے، مٹے نامیوں کے نشان کیسے کیسے، اور زمین کھا گئی آسمان کیسے کیسے، اور مٹھیوں میں خاک بھر کے دوست لائے وقت مرگ، اور عمر بھر کی دوستی کا یہ صلہ دینے لگے۔ تو آپ حضرات بھی میں بھی اسی لیے یہاں حاضر ہوئے ہیں کہ مولانا کی روح کو ایصال ثواب کیا جائے، اور ان کے جو پسماندگان ہیں ان کے ساتھ اظہار تعزیت کیا جائے۔ یہ بھی ایک دنیا کا دستور ہے، لیکن حقیقی درد تو نہیں ہوتا ہے جن کا کوئی بندہ چلا جائے۔ ہم تو ایسے بات کر کے چلے جائیں گے اللہ ان کی مغفرت فرمائے، ان کے بچوں کو یہ، لیکن پنجابی کہنے بھائی جاؤ تتی ہوندی جتھے آگ بڑھ رہی ہو۔ تو اللہ رب العالمین مولانا کے جو بچے ہیں ان کی حفاظت فرمائے، اور آپ حضرات اور میں سارے اپنی قبر کی جو ہے وہ فکر کریں کہ ایک نہ ایک دن ہم نے بھی زیر زمین چلے جانا ہے۔ جاگنا ہے جاگ لے آج افلاک کے سائے تلے، اور حشر تک سونا پڑے گا خاک کے سائے تلے۔ آج جاگ لیں، جاگنے سے مراد تو یہ ہے کہ دین کا کام کریں، اللہ رسول کو راضی کریں۔ آج اس آسمان کے نیچے جاگ لیں، کل حشر تک خاک کے نیچے سونا پڑے گا، پھر حشر تو آئے گی، پھر اس کے بعد پھر معاملات جو چلیں گے۔ تو مسلمان اپنی غفلت سے بیدار ہوں، اور جتنے بھی معاملات پورے عالم اسلام میں اس وقت رونما ہو رہے ہیں، اور پاکستان کے اندر جو دین کے ساتھ معاملات لوگ کر رہے ہیں، آپ ان سے باخبر رہیں، ورنہ ان کے عزائم کوئی اچھے نہیں ہیں۔ جو رنجیت سنگھ کا مجسمہ بنا کے شاہی قلعے میں نصب کرنے کے بعد یہ نیچے لکھ دیں کہ یہ شیر پنجاب ہے، جس نے بادشاہی مسجد کے اندر گھوڑے باندھے رکھے، سنہری مسجد میں گھوڑے باندھے رکھے، اور انگریزوں نے دہلی پر قبضہ کر لیا بہادر شاہ ظفر کو جلا وطن کرنے کے بعد، اور رنجیت سنگھ نے پنجاب میں قبضہ کر لیا مسلمانوں کی سلطنت پر۔ جب انگریز یہاں آیا تو اس نے انگریزوں کو کہا کہ میں صاحب کے حوالے کرتا ہوں پنجاب، لیکن یہ بادشاہی مسجد اس کے مجھے پیسے دے دیں، آپ بھی یہاں استبل بنائیں۔ تو پھر مسلمانوں نے اس وقت انگریزوں کو کہا کہ آپ نے جو سونا لینا ہے وہ لے لیں، خدا کے لیے ہماری مسجد کو استبل نہ بنائیں۔ آج اس رنجیت سنگھ کو شیر پنجاب لکھا جا رہا ہے، جس نے مسلمانوں کی بیٹی شرف النساء گورنر عبدالصمد جو لاہور کے تھے، ان کی بیٹی جب قرآن پڑھتی تھی تو ساتھ تلوار بھی رکھتی تھی۔ تو اس کی ماں نے کہا کہ یہ کیا کرتی ہے؟ اس نے کہا این تو قوت حافظ یکدی گرن اور کائنات زندگی را محورن۔ اس نے کہا کہ اماں یہ قرآن اور تلوار ساتھ ساتھ ہیں، قرآن اس لیے تاکہ تلوار کو ظلم پر نہ چلنے دے، اور تلوار اس لیے تاکہ قرآن کا راستہ صاف کرے۔ امریکہ اور اس کے یار اپنی گندی تہذیب پھیلانے کے لیے ایٹم بم بھی استعمال کر چکے، عالم اسلام کو ریزہ ریزہ بھی کر چکے، پھر بھی وہ مہذب ہے۔ اور ایک مسلمان ہے جو 1400 سال کے بعد حضور کی تلوار کی آج بھی نفی کرتے ہیں، نہیں جی نہیں، اسلام تلوار سے نہیں پھیلا۔ یعنی ان کو اتنی بھی شرم نہیں آتی کہ جب رسول اللہ نے تلوار اٹھا لی تو اس کی نفی کیوں کرتا ہے؟ تو کہہ کہ میں بزدل ہوں، میں تلوار نہیں اٹھا سکتا۔ حضور خود تلوار پکڑ کر 27 جنگوں میں تشریف لے گئے، یعنی 1400 سال بعد بھی مسلمان شرمندہ ہے کہ ہم نے تلوار کیوں اٹھائی۔
اور وہ ایٹم بم بنا رہے ہیں. اقبال کہتا ہے باطل کے فال و فر کی حفاظت کے واسطے یورپ زرہ میں ڈوب گیا دوشتا کمر. پوچھتا ہوں میں شیخ کلیسا نواز سے کہ مشرق میں جنگ شر ہے تو مغرب میں بھی ہے شر. کہتا میں نا صوفیوں کو نا مولویوں کو پوچھتا ہوں ظالموں انہیں ایٹم بم بنا لیا, انہوں نے کوئی عالم امن دا خطرہ کوئی نہیں, عالم دے امن خراب ہو جائے گا. تسی پاکستان تو ہتھیار بنا بیٹھا, تسی دے خلاف گلاں دن رات کرتے رہتے. پھر دوسری بات جو یہاں مسلمانوں میں سازش ہوئی وہ کہا کہ اسلام اخلاق سے پھیلا, اس میں کوئی شک نہیں, حضور خلق عظیم کے مالک ہیں. لیکن مجھے آپ یہ بتائیں کہ کیا رسول اللہ نے تلوار نہیں اٹھائی؟ اس کا جواب یہ ہے کافر یہ چاہتا ہے کہ مسلمان حرب و ضرب سے بیگانہ ہو جائے. آج حرب و ضرب سے بیگانہ ہوا ہے تو شاہ رگ کٹ رہی ہے کشمیر, تو کہتے ہیں جی جو وہاں جائے گا وہ پاکستان کا غدار ہے. کیا مطلب ہے ان باتوں کا؟ آپ بھی سمجھتے ہیں کدھر جا رہے ہیں یہ لوگ؟ تو آپ جو ہے نا وہ کھانے پینے سے باہر نکلیں. کھانے پینے کی حضور کی ظاہری حیات میں ایک کارخانہ بھی شاید مدینہ پاک میں نہیں لگا. پھر 30 سال خلافت علی منہاج النبوت ہوئی, ابو بکر عمر عثمان و علی نے خلافت کی, امام حسن کے بھی 6 ماہ اس میں شامل ہے. ایک بھی وہاں کارخانہ مدینہ پاک میں نہیں کھلا. لیکن ایک بات ضرور ہے کہ 2 سپر پاوریں صحابہ نے گرا دی. ایک دکان بھی نہیں, میں نے نہیں پڑھا کہ ایک کالونی بھی بنی ہو 40 سال میں, نئی کالونی, اور انہوں نے پورا پاکستان پلاٹ کے اندر تقسیم کر دیا. یہ کالونی, ہاؤسنگ کالونی فلاں, انہوں نے سمجھا ہم نے ادھر ہی رہنا ہے, دنیا میں ہی رہنا ہے بس. اور پاکستان پلاٹنگ کے لیے بنا, ہاؤسنگ سکیموں کے لیے بنا, فیکٹریوں کے لیے بنا. اسلام اس کے مسجدوں سے سپیکر اتر گئے, علماء جیلوں میں چلے گئے, مؤذن ان کے خلاف مقدمے درج ہو گئے. کیوں جی؟ یہ 4 سپیکروں میں اذان دے رہا. جو جی میں آئے کیجئے, جو جی میں آئے کیجئے, لیکن یہ بات ضرور ہے کہ ہر انجمن میں دعوی اسلام کیجئے. اکبر الہ آبادی کہنا جو مرضی کرو, اسلام سپیکر لا دو, مولویوں نے ہتھکڑیاں لا دو, جس طرح مولانا عطا محمد صاحب فرما رہے سن. علماء جیل چھٹ دو, جرم کے وے جی یہ لبیک دا نعرہ لانا ہے, جرم ہے. سید بھی چلے جان, بڈھے بھی چلے جان, جوان بھی چلے جان, عورتیں گھر داخل ہو کے عورتیں بھی بدتمیزی کرن, اور بچے بھی چلے جان, حافظ بھی چلے جان, 2 عالم بھی شہید ہو جان اس دوران. تسی مڑ کے ساڑھے خلاف گلاں کرنے ہو جی لبیک والے بڑے انتہا پسند ہیں. تسی دسو اور رنجیت سنگھ نو شیر پنجاب کہنا انتہا پسندی ہے یا تاجدار ختم نبوت دا نعرہ لانا انتہا پسند؟ لبیک لبیک یا رسول اللہ, یا رسول تسی جڑے ہاتھ نہیں چاہتے بھائی, تسی اپنے آپ کو کی سمجھتے ہو؟ تھوڑے ہاتھ بڑے قیمتی نے حضور دے نعرے تو سارے ہاتھ چاہو. تسی اپنے ایمان نہ دسو داتا صاحب شیر پنجاب بن یا رنجیت سنگھ شیر پنجاب؟ داتا صاحب دسو کون شیر پنجاب ہے؟ حضرت میاں میر قادری شیر پنجاب بن یا رنجیت سنگھ شیر پنجاب؟ حضرت بہاؤالدین زکریا ملتانی شیر پنجاب بن یا سکھ جڑا وہ شیر پنجاب ہے؟ شاہ رخ عالم شیر پنجاب بن یا سکھ شیر پنجاب ہے؟ شہاب الدین محمد غوری شیر ہند یا سکھ جڑا ہے شیر پنجاب ہے؟ خواجہ قطب الدین بختیار کاکی جڑے وہ شیر ہند یا سکھ جڑا مسلمانوں کی مسیحیں گھوڑے بدی رکھے؟ اپنے آپ کو بدلو, ساڑھے خلاف گلاں کرن دے بجائے سوچا کرو تسی اپنی نسل نو دے کی جا رہے ہو. جدو تھوڑے بچے جان گے نا قلعے وچ تے او کہن گے شیر پنجاب تے ہے وے سکھ ہے.
سوچ رہے ہو کہ تھوڑی نسل نو کدھر لے جانا چاہتے ہیں؟ تسی ساڈے نال کھڑے ہوو، اسی تواڈے پتراں نو کوئی غلط راہ نہیں لا رہے، اسی تواڈے پتراں نو در رسول ول لے جا رہے ہیں۔ انہیں جانا انہیں نہیں بھائی، انہیں ہاں وہ اس میں اشارہ دور کی طرف، ہاں جی دے وچ بھی زیادہ عظمت ہے۔ انہیں جانا، انہیں جانا، تسی بولو بھائی پیچھے جڑے ہاتھ بن کے کھڑے ہو، ہاتھ بن کے کیوں کھڑے ہو؟ تسی تواڈے منہ کیوں نہیں بولے؟ زبان ایک دن ختم ہو جانی۔ آج حضور دیاں گلاں کرو، اس دن پھر پچھتانے کا کوئی فائدہ نہیں۔ آج لے ان کی پناہ اور آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ آج تہاڈا موقع ہے، تساں حضور نال وفا کرو۔ ہاں جدوں قبر وچ اسی جاواں گے تے پھر جدوں فرشتے آن گے نا، اسی کہاں گے ذرا رک جاؤ ہنے آ جاندا۔ اتنا منہ تے لے کے بندہ جاوے نا جی کہ فرشتے نو کہے ذرا رک جاؤ ہنے آ جاندا، جے وہ آ گیا تے میں دس دیاں۔ اتنا تے بندے نو ہونا چاہیے وفا کر کے جاوے کہ جی اسی ساری زندگی لبیک کہندے رہے، آج تے لبیک والے محبوب آ رہے ہیں، آج انہاں کو پوچھو میں انہاں دا غلام ہاں کہ نہیں؟ اس طرح دی گل کرو۔ نبی علیہ السلام نے ایک صحابی نے فرمایا اغتنم خمسن قبل خمسن، فرمایا 5 چیزوں کو غنیمت جان 5 چیزیں آنے سے پہلے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ شبابہ کے قبل حرم، حضور نے فرمایا اپنی جوانی کو غنیمت جان اس سے پہلے کہ تو بوڑھا ہو جائے۔ اس ویلے تیرا دل کرے آج میں کھڑے ہو کے نماز پڑھاں، لیکن وقت گزر گیا، گئی جوانی ہوئیں بڑھا جاگ پیاں ہون پیڑاں، باجو مرشد کم نہ آون سونف جوائن ریڑا۔ حضور نے فرمایا اپنی جوانی کو غنیمت جان۔ آج تو ایک سپارہ بھی ایک رکعت میں پڑھ سکتا ہے، ایک وقت آئے گا پھر ایسے ایسے ہاتھ بھی یہاں تک نہیں پہنچ سکے۔ حضور نے فرمایا اپنی جوانی کو غنیمت جانو اس سے پہلے کہ تم بوڑھے ہو جاؤ۔ اور حضور نے فرمایا وصحتک قبل سقمک، حضور نے فرمایا اپنی صحت کو غنیمت جانو اس سے پہلے کہ تم بیمار ہو جاؤ۔ وفراغک قبل شغلک، حضور نے فرمایا فرصت کے لمحات کو، ویلے لمحات کو غنیمت جانو اس تو پہلے کہ تسی مصروف ہو جاؤ۔ وغناک قبل فقرک، حضور نے فرمایا اپنی امیری کو غنیمت جانو اس سے پہلے کہ تم غریب ہو جاؤ۔ اس ویلے تھوڑا دل کرے میں مسجد بنا دے ماں، لیکن اس ویلے تو خود لوگوں نے منگن دے محتاج ہو گئے۔ لوگ چنگے ویلے رب نو دیں دے کوئی نہیں، جب اوکھا ویلا آوے تو کہندے مولانا حالات بڑے خراب ہو گئے۔ میں کہ جلیا ہو تو دینا سی نہ رائے خدا وچ، تیرے حالات نہیں سن خراب ہوئے۔ اس ویلے تو اور ہی چکر پہ رہا، اس ویلے تو جمعے والے دن پیسے بھی ویکھ کے کٹدا سی، بھائی 10 والا نوٹ نکل رہا رائے خدا دینا ہے یا 20 والا نکل رہا، تو جڑا رب نو بھی 20 تے 10 دا فرق کر کے دے پھر وہ دسو رب نال کی کردا؟ اساں کی کیتا ہے؟ اپنے آپ کو بدلو، بالکل اپنے آپ ساڑھے لبیک دے نال کھڑے ہو۔ توجہ، تو آنو ساڑھے 10,000 شیل نہیں نظر آئے فیض آباد 12,000 شیل اسی کھادے ہوتے، ایک شیل بھی کوئی نہیں کسے کھادا جڑا پیچھے تسی لگے پہ ہو۔ اسی 12,000 اتنے بیٹھ کے شیل کھادے، کیوں شاہ جی؟ ساڑھا کنٹینر 1 انچ بھی اگے پیچھے نہیں ہویا، سامنے گولیاں چڑھ کے چھتاں تے مار رہے سن سانو براہ راست، اور وہ کھبانی وچ پا کے جناب گلیلا وچ پا کے وٹے مار رہے سن۔ اسی تو اتوں نہیں ہلے، اسی اتنے بھی یہی نعرہ لا رہے تاجدار ختم نبوت، لبیک دے نعرے اتنے لاندے رہے۔ توجہ بھائی، میں گل مکانی بھی ہے، بس تانوں بہت میں لیٹ بھی ہو گیا تے تانوں اتنا ٹائم بھی نہیں لینا، تے صرف تانوں 2 گلاں سمجھانیاں خدا نے۔ وہ بندے ہو دین آوے گا تے گل تاں ہی بڑھنی نے، جے دین نہیں آنا تے پھر سکھاں دے بارڈر ہی کھلدے رہنے۔ کرتارپور دا بارڈر تے ارباں روپے نہ لا دیتے تے سندھ وچ بچے بھوکے مر گئے، تھر دے وچ پانی کوئی نہیں، روٹی کوئی نہیں، وہ بھوکے مر گئے، انہوں نے 2 کلو دودھ بھی کدی کسی نے نہیں جا کے دیتا۔ تے سکھاں نال انہاں دی کیڑی یاری جناب؟ سکھاں اس واسطے تسی کرتارپور دا بارڈر کھول کے دے رہے ہو، تو تہاڈیاں دھیاں 70,000 چک کے لے گئے جدوں پاکستان بنے۔
تے ہندو تے سکھ جمدے جمدے وہ مر گئیاں. ہر روز وہ دیوار نال کن لاندیاں سن کہ ہونے کوئی محمد بن قاسم آ رہا گھوڑے لے کے. لیکن انہوں نے کی پتہ سی انہاں تے جا کے خود کھلاڑی بن جانا ہے. انہاں کیڑا محمد بن قاسم جمنے. وہ تو کشمیر وچ حملہ ہو جائے گا تے لاہور جناب وہ کیڑی ٹیم آئی؟ سری لنکا دی ٹیم آ گئی. 13,000 پولیس والے دی حفاظت واسطے رہے. انہوں جناب گراؤنڈ تو ہوٹل ہے تے ہوٹل تو گراؤنڈ وچ تے پاک مسلماناں دیاں 7 سال بچیاں نہ ریپ ہو جانو. انہاں دے گھراں دی جناب دیواراں ٹپ کے تے ڈاکو اندر چلے جان. او دے نال کوئی غرض نہیں. سری لنکا دی ٹیم نو جڑا کچھ نہیں ہونا چاہیے. تسی کدی سوچیاں نے ان گلاں؟ پاکستان ساڑے بزرگاں نے قربانیاں دتیاں. لکھاں مسلمان ذبح ہوئے, لکھاں عزتاں لٹیاں گئیاں, لکھاں شہادتاں ہو گئیاں. خوہ تے جناب دریا تے تالاب بھر گئے سن. مسلمان اپنی دھیاں دے خود گلے کٹ کے وچ سٹیا کہ ہندو سکھ کے انہاں نوں چک کے نہ لے جان. کیا اس واسطے بنے سی پاکستان جو تسی حالات ویکھ رہے ہو؟ یہ تہاڈی وجہ ہے. تساں گھراں دے نعرے لائن, فلانے دے نعرے وجن گے, انہاں نوں مارو گولی. گولی تو مراد انہاں نوں کرو دفع. تے جدوں کوئی گل کرے انہوں کہو کہ یار دی گل سنا ملا, اور نہ لمے پینڈے پا ملا, نہ علماں وچ پھسا ملا. کہو حضور دی شانہ سناؤ یار, حضور دی شانہ سناؤ. حضور کا چہرہ انور کیسے تھا؟ کیوں جی؟ اے درباری شاعران حضرت عبداللہ بن رواح جنگ موتا میں شہید بھی ہو گئے. انہاں نعت حضور دیاں پڑھدیاں پڑھدیاں آخر تے گل کیتی, لو لم یکن فی آیات مبینہ کانت بدیہتہ تغنی عن الخبر. فرماؤ میرے محبوب دے غلاموں, میں درباری شاعراں. حضور مینوں فرماندے سن اٹھ کے میری نعت پڑھو, میرے دشمناں دا منہ بنو, میریاں شانہ بیان کرو. تساں تا حضور دا چہرہ انور نہیں ویکھیا, میں ویکھیا. میں کہا جی پھر کی ویکھیا؟ فرمایا اگر حضور اپنی صداقت کے لیے کوئی معجزہ لے کر نہ آتے تو حضور کی صداقت کے لیے حضور کا چہرہ انور ہی کافی تھا. اپنے آپ نو بدلو. اسی تو انہوں راہ لاندے ہیں, تسی مڑ کے پھر ساڑھے خلاف گلاں کر دیو. اسی وہ تو 8 شہید چاہے تے سارے شہید جوان ہوتے کرائے. ایک بزرگ سن صرف 8 شہید اسی کروائے فیض آباد. ایویں ختم نبوت تے پیرا نہیں ہویا تقریراں نال تے کتاباں لکھن نال ختم نبوت دا پیرا نہیں ہوندا. پیرا انجی ہویا جویں صدیق اکبر پیرا دیتا سی نا, تے صدیاں بعد اسی بھی پیرا انجی دیتا. سانو تو راتی کہندے سن نکل جاؤ تو مولوی اپنی جان چھڑا کے جاؤ, رات دے اندھیرے نکل جاؤ کنٹینر سمیت بندے. مینوں کہندے سن بڑے بڑے لوگاں نے مینوں اوتھے فون کر کے کیا, انہاں کہا مولانا بڑے قیمتی تسی آدمی ہو, صدیاں بعد مولوی ہو یا جمدن, تے تسی اپنی جان بچا کے نکل جاؤ. سانو حکومت نے کہہ دیتا اسی انہاں نوں سویرے آپریشن کر دینا ہے, تے اسی تہاڈے نال بڑی ہمدردی کر رہے ہیں. تہاڈی مہربانی, تسی آپو بھی چلے جاؤ, بندے لے جاؤ, تے اسی حکومت نوں کہہ دیاں کہ کراچی تا لاہور تک تانوں گرفتار کوئی نہیں کرے گا, تہاڈے خلاف مقدمے نہیں بنن گے. میں کہا جی پھر کہندا پھر تسی آرام نال لاہور پہنچ جاؤ گے. میں کہا پھر اوتھے موت نہیں آنی, لاہور وچ موت نہیں آنی. کہن جی آنی جدوں آنی. تے میں کہا ہو سکدا فیض آباد ہی لکھی ہوئے. پھر اور جدوں دا کیا مطلب ہویا؟ انہیں تے آنا ہی آنا ہے. میں کہا انہوں نے کہہ دے وہ سویرے نہیں راتی تسی آپریشن کرو. اسی تے چاندے سی تسی بچ جاؤ. میں کہا میں نہیں چاہتا میں بچ جاؤں. دسو یار اسی اتنے ایویں جیاں گفتگواں کرتے رہے. تسی مڑ کے کہا جی مولوی صاحب 21 کروڑ روپے لے. میں تا زندگی 21 کروڑ ویکھے ہی نہیں آج تک, یعنی 1 کروڑ بھی کد نہیں ویکھیا. 21 کروڑ تو بڑی دور والی بات. میں 21 کروڑ نہیں ویکھیا, 1 کروڑ بھی آج تک نہیں ویکھیا بھی وہ کتنے نوٹ ہوندے. تو تسی مڑ کے ساڑھے خلاف سازشیاں کر دے ہو, جتھے بیگ دے جی مولوی صاحب وک گئے. 2 سال آج جناب کتنے 5 دن ہو گئے. 2 سال 25 نو ہویا نا نومبر نو آپریشن. 2 سال تے 5 دن ہو گئے تے 5 روپے بھی آج تک ثابت کوئی نہیں کر سکے. تسی مڑ کے پھر ساڑھے خلاف گلاں کرنے ہو. میں تو کیا میں مر بھی جاواں تے 5 روپے بھی ثابت ہو جان, میری قبر کھود کے انہوں جتیاں مارنا. اس تو بڑی کوئی گل ہے کہ کہنا اے وہ بندہ جنہیں حضور دی عزت ہوتے صداگری کی تھی. میرا آج بھی اعلان ہے کہ تسی مڑ کے پھر ساڑھے خلاف گلاں بہ کے کرنے ہو کہ مولوی جی 21 کروڑ روپے لے. اسی جلے ہو انہاں دے 21 ارب نہیں پوری دنیا بھی دین نا, اسی تھک دے بھی نہیں انہاں دی طرح. حضور نے فرمایا اپنی
جوانی نو غنیمت جان، اپنی صحت نو غنیمت جان، اپنی امیری نو غنیمت جان، اپنے فرصت دے لمحات نو غنیمت جان۔ آخر تے فرمایا وہ حیاتک قبل موتک، فرمایا اپنی زندگی کو غنیمت جان اس سے پہلے کہ تو مر جائے۔ یہ 5 چیزاں حضور نے فرمائیاں تے تسی تے میں انہاں کیڑیاں چیزاں نو غنیمت سمجھ رہے ہیں، تسی جا کے ضرور سوچنا ہے یہ گل کہ کیا اسی اپنی جوانیاں نو غنیمت سمجھ رہے ہیں؟ مسجداں ویران ہو گئی ہیں، سویرے 5 تے 10 تو بڑھے ہوندے، لاہور شہر دی میں یہی گل کر رہا، پورے پاکستان دا سروے کرو، ایک صف ہوندی مسجداں وچ تے آبادی جناب کسی دی 25,000 کسی دی 40,000، دسو انہاں اے کی کردے نے؟ ساری رات ستے رہندے؟ صرف کیبلاں ویکھن جوگے ہو تسی؟ صرف ڈرامے تے فلماں ویکھن جوگے ہو تسی؟ اے پوچھیا جانا ہے، اے گلاں قیامت نو پوچھیاں جانیاں۔ تے مسجداں آباد کرو، قرآن مجید پڑھیا کرو۔ آج مسلمان قرآن دی تلاوت شروع کر دیں تے نال جہاد تے ادھے جناب ہسپتال بند ہو جان۔ قبلہ شاہ جی اور بیماری دا سوچ نہیں کسی نے، یہی سوچنا ہے بھئی میں حملہ کیویں کرنا ہے تے میں اپنا بچہ کرنا ہے، میں شہید کیویں ہونا ہے تے کافر نو مارنا کنجے۔ جدو جہاد شروع ہو جائے گا تے نہ شوگر نہ بلڈ پریشر، یہ ساری چیزاں ختم ہو جائیں۔ اسلام نے جڑا رکھا ہے تے تو بدل ہی کوئی نہیں۔ حضرت عمر دے دور 36 لاکھ مربع میل بن گئی سی، لیکن ایک دکان کسی حکیم نے نہیں سی کھولی ہوتی، بھئی صحابہ بیمار ہونے۔ تسی تے میں گلی گلی کلینک کھل گئے، اسپتال کھل گئے تے کدیں مزید بنانے نا اسپتال، انہاں دا حل ایکو ہی جڑا اسلام دسیا، یقتلون یقتلون، مسلمان یا تو شہید ہو جائے یا کافر نو مار دے۔ اے مودی دا علاج کوئی اقوام متحدہ نہیں، مودی دا علاج اے وے کہ پاکستانی فوج کرے کہ کل پتر 6 بجے تو نکل جانا ہے، نہیں تو غوری آیا، نہ شاہین بھی نال آیا، نال حطف بھی آیا، توجہ نال کہتے ہیں حطف بھی آیا، نال ابابیل بھی آیا، نال ابدالی بھی آیا، نال پیچھے پیچھے خالد ٹینک بھی آیا، نال درار ٹینک بھی آیا، نال پاکستان دی فوج بھی آئی جڑے جناب اور ٹینک کا تلے سر دے کے کہندے سن آؤ ادھر ستم کرے دھرا ہنر آزما تو تیر آزما ہم جگر۔ کیوں جی اے علاج مودی دا۔ ٹرمپ ہی نہ کوئی معافی منگن نہ آوے، انہیں نہ وہ مسلے پیچھے ہٹ جاؤ تہاڈی مہربانی، اسی انڈیا نو کہندے ہیں چلا جائے۔ انڈیا مودی دی دھوتی بھی کدھرے نہیں نظر آنی، صرف غوری دا نام دے لیں۔ یہ کہندے نہیں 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 ہم امن والے، امن تا پھر انجی ہونا ہے تہاڈیاں کڑیاں ریپ کرن یا چک کے لے جان دہلی، یا ہریانے دا وزیر اعلیٰ کہے اسی مسلمانوں دیاں دھیاں چک کے بہو بنانیاں۔ دسو یہ گلاں سن کے بعد پھر تسی امن دیاں گلاں کردے ہو۔ ہریانے دا وزیر اعلیٰ نو جواب ہے پتر تو کی بہو بنایا؟ غوری آیا تے نال شاہین آیا تے نال غزنوی دے وارث آئے، نال صلاح الدین کو منن والے آئے، نال نور الدین جیسے عاشق رسول آئے۔ اے جواب ہے اس دا۔ یہ جواب مڑ کے سانو کہندے، مڑ کے مسیتاں دے سپیکر جو گے تکڑے نے، انہاں دی طاقتاں صرف ساڈے واسطے ہیں کہ لبیک والے نو اندر کر دیو جی، تے پھر آپو سکون ہویا انہاں نو۔ 14 مہینے ہو گئے پتہ ہی کوئی نہیں حکومت چلنی کیویں۔ ہاں وَإِذَ اللَّهُ يَلْبَسُونَ خِلَافَكَ إِلَّا قَلِيلًا، کس طرح قرآن ہے اِذَ اللَّهُ ذَقْنَاكَ ضِعْفَ الْحَيَاةِ وَضِعْفَ الْمَمَاتِ۔ پڑھو بھائی پڑھو، حافظ نہیں تسی؟ ہاں جی وَإِنْ قَادُوا لِيُخْرِجُوكَ، ہاں میرے حبیب جی اے تو انہوں مکے چو کان نہ چلے جاؤ تو پھر تسی چلے جانا، لیکن رہنا سی انہوں نے بھی نہیں دینا مکے۔ کیوں جی؟ ہاں باویں نہ جیلیں سانو سٹیا لیکن سکون انہوں نے بھی نہیں آیا، تے آنا بھی کوئی نہیں۔ جو تیرے در سے یار پھرتے پھر در بدر یوں ہی خار پھرتے۔ ایک ہی سمجھتے سن سن جیلنج پا کے نہ سکون لینا ہے، یہ تو قرآن دی نص ہے۔ ہاں مراد تے حضور دی ذات نہیں نہ مراد تے امت قیامت تک جی اے تو انہوں تنگ کرن کے تے چین نہ اینا بھی نہیں رہنا۔ ہون کدی ادھر پورے دنیا جو منگیا پاکستان دی معیشت تے پھر بھی نہیں سمری۔ کیسے سمر سکتی ہے پاکستان کی معیشت؟ اس دن سمرے گی جس دن قرآن تخت پر آئے، جس دن محمد عربی دا دین آئے گا، وہ دن پھر 8 صوبے جو زکاة واپس آ جانی، زکاة لینا رہی کوئی۔ کیوں جی؟ اس دن پھر عمر بن عبدالعزیز ایک کو سوٹ پائے گا، 60 لاکھ دے سوٹ پھر کسے نہیں پانے۔ ہاں جی 500 کنال دے محلے پھر کسے نہیں رہنا، 300 کنال دے محلے چ رہ کے تے بھاٹی چوک جڑا جناب فٹ پاتھ تے ستیا کمل لے کے، انہوں کی پتہ ہے جڑا 300 کنال دے محلے چ رہندا کہ اس غریب تے راتی کی گزری داتا صاحب دے باہر فٹ پاتھ تے ستیا۔ انہاں نوں نہیں پتہ لگنا رسول اللہ دا اپنا مکان مبارک پتہ ہے کتنا سی؟ ام المومنین فرماندیاں نا سی کھڑے ہوندیاں سی تے نال چھت نوں ہاتھ لگ جاندا سی۔
دوویں جہاناں دے مالک ہوون جنہاں دے صدقے ساری کائنات بنی، اوہی دین لیاؤ واپس، اسی اسے دین دا او تر صحابہ ہی سن نا، لیکن کم از کم اورنگزیب عالمگیر دا دور تے واپس لیاؤ نا یار، ساڈے نال کھڑے ہو، تہاڈی اپنے سارے گھر بھی بہتر، تہاڈے سارے معاملات جدو دین دی گل آوے جی کنج ہونا ہے، میں کہ جویں تیرا گھر چلنا ہے انج دین بھی آ جانا ہے۔ تو کدی کیا جی اج ٹوٹی گھر میرے کیویں لگنی، شام تک لگ جاندی کہ نہیں لگدی، دکان بھی تیری کھل جاندی، فیکٹریاں بھی تیریاں کھل جاندیاں، جدو دین دی گل آوے کہنا دین کنج آنا ہے، انج ہی آنا ہے جویں صحابہ لے آئے، اور کنج آنا ہے۔ بس تسی ساڈے نال کھڑے ہوو، بالکل چھڈ دیو دائیں بائیں گلاں، جیسی تانوں ساڈے نال کوئی وڈا کام کر رہا بے شک اودے نال چلے جاؤ۔ کیوں جی شاہ جی 1 لاکھ بندہ سی، ساڈا بندہ جیل وچ گیا، 2 عالم اسی شہید کروائے، اس وقت تک ساڑھے 14 بندے شہید ہو چکے ہیں، جنہاں دی اکھاں نکلیاں، جبڑے ٹوٹے، دند ٹوٹے، پیٹاں چ گولیاں لگیاں، او بندے علیحدہ۔ جی ساڑھے تو وڈا کوئی پاکستان وچ کام کر رہا نا ختم نبوت تے ناموس رسالت دا تے دین دا، بے شک تسی اس جماعت نال چلے جاؤ۔ جی ساڑھے تو وڈا کام نہیں کر رہا تو تانوں خوف خدا ہونا چاہیے، اسی تسی ساڈے نال کھڑے ہوو۔ میں تو ویل چیئر دے یار میرے کو تو 10 منٹ تھلے نہیں بہن ہوندا، لیکن میں ویل چیئر تو تھلے اتر کے 6 مہینے جیل دے کمال اتے بیٹھا رہا، ہن تسی میں بٹھاؤ تے 10 منٹ میرے کو تھلے نہیں بہن ہونا، میں چیخ اٹھنا یار میرے کمر درد شروع ہو گیا، تے میں تھلے 6 مہینے کیویں بیٹھا رہا، تنگ تے میں ہوندا سی، ظاہر بات ہے درد ہوندا سی بڑا، لیکن میں اپنے آپ نو کہندا سی مولی خادم یا تے گلاں نہیں سن کرنیاں ہن جھل، گلاں جی کیتیاں نو تو ہن جھلو، یا تے گلاں نہیں سن کرنیاں۔ آخری گلہ میں کر کے اپنی گفتگو مکان لگا، نبی علیہ السلام نے لما حج النبی صلی اللہ تعالی علیہ وسلم حجت الوداع قال انی محدثکم بعشرات الساعات، حضور نے جب ایک خطبہ تو دیا نا عرفہ میں، دوسرا حضور نے خطبہ دیا طواف کعبہ کے بعد کعبے کا دروازہ پکڑ کے، اس موقع پر حضور نے فرمایا میں تمہیں کچھ قیامت کی شرائط بتانے لگا ہوں، فاسمعوا الا ان من اشراط الساعۃ 60 خصلۃ، حضور نے فرمایا سنو آج میں تمہیں 60 قیامت کی نشانیاں بتانے لگا ہوں۔ قیل ما ان یا رسول اللہ، صحابہ نے عرض کی حضور وہ فرماؤ، حضور نے فرمایا قال اضاعۃ الصلوات، حضور نے فرمایا قیامت کی نشانیاں یہ ہیں، پہلی فرمایا کہ میری امت نمازیں برباد کر دے گی، نمازیں نہیں پڑھے، واتباع الشہوات، خواہشات کے پیچھے چلنا شروع ہو جائے گا، والمیل مع الہوا، بیٹھ جاؤ بھئی تو آنو کی ہویا، میں نو کوئی نہیں گولی مار دا، بیٹھ جاؤ تسی، ایویں تو تماشا بنا دیں جی مولانا صاحب آ رہے تھے، جان لگے پھر پوچھ دے بھی نہیں مولانا کیڑی گلی جو جان، بھائی ہنسنے والی محفل تے نہیں ہے نا، میں حقیقت ہے بات کر رہے، ہنسنے والی کیڑی بات ہے، موت تے آئی جانی، تسی ایویں جناب افراتفری پا دیں دو، لوگ گل جڑے سن رہے ہوندے نو بھی تسی بھی سنو نال، تسی خالی جیکٹا پان جو گے، سنو گل میری۔ دوسری بات حضور نے فرمایا، تیسری والمیل مع الہوا، حضور نے فرمایا جدھر خواہش ادھر کرے گی ادھر ہی ٹر پوے گا۔ میں تے موٹر وے تے نماز پڑھی تو میں نوجوان ملن آ گیا، میں کہا کدھر جا رہے ہو؟ کہنے لگی جی اسی کالام جا رہے ہیں، میں کہا ڈاکٹر عافیہ صدیقی آزاد کرا لی نے، بیت المقدس واپس آ گیا، مسجد دے سپیکر لگ گئے، حضور دا دین تختوں تے آ گیا، ممتاز قادری دا بدلہ لے لیا نے، وہ شرمندگی نہ سر جھکا بیٹھے، میں کہا ڈوب کے نہیں مر دے تسی، یہی تو کہے جا مسجد پیسہ دے دے تو کہندے ہوتے 100 روپے حالات ہی نہیں ٹھیک، تسی لکھاں روپے ہوتے کالام لا کے آ جانے، کہیں جی ہن معافی دے دو، میں جاندے ہی نہیں سی وہ کون سن، تسی بھی اپنا دسیا کرو نا کہ تساں کی کر رہے ہو دین نال، رسول اللہ نو تو لوگ آئے تھے پتھر مارے، تساں کدی دین دی خاطر تساں جتھے چاند بیٹھ جاندے ہو تو دین دے خلاف گفتگو کر دے ہو، او چھڈو جی ایویں مولوی لگے رہندے ہیں، او جی بس جی اللہ بخشن، اللہ تے بخشن والا ہے، اے تے باس ہی نہیں ہو رہی، سوال ہے کہ تو کلمہ پڑھن تو بعد کیا کیتا ہے، یہ تے باس ہی نہیں ہے، اللہ تو غفور الرحیم ہے، اس میں کون سی کوئی باس ہو رہی ہے؟ 10 جے رسول اللہ نو ایتھے پتھر لگیا دین دی خاطر تے تو ساری زندگی دین دے خلاف گفتگو کر کے قبر چ حضور نو پہچان لینا ہے جا کے، کل حوض کوثر تے 2-2 فٹ زبان تو کڈی ہوئی جا کے کہہ سکنا حضور مینوں پانی پلاؤ، میرے آقا فرمان گیا 10 ہوئے میری عزت تے حملہ ہویا، دنیا خاکے بنا دی رہی، تو کتے سی اس ویلے تے تسی کی کہو گے ایسی کام کر دے رہے ہیں؟ آج لے ان کی پناہ، جی امیر حمزہ دے ٹکڑے ہو گئے تے تواڈے چاچے تے میرے چاچے بڑے قیمتی، حضور دے نواسے دے لوگ سر کٹ کے نیزیں دے چاڑ دیتے، آج تواڈے تے میرے پتر بڑے قیمتی،
तुसां ते मैं की कर रहे हैं, दसो जरा अपने दीन वास्ते। जिथे तुसी चार बह जाते हो दीन के खिलाफ गुफ्तगू करते हो, जी नहीं हो सकता जी, किंज होना है, किंज होना है, तू इसका ठेकेदार है, तू मेहनत कर। क्यों शाह जी, साढ़ा इतना ही काम है, असी फैजाबाद जा बैठे, अगला काम तो फिर रब दा सी ना, उन्हें साड़ी मदद नहीं की थी। हजारां अगे नस पै, साढ़े 15 बंदे दे सामने अगे हजारां बंदे किवें नस पै, और केड़ी पावर नाल नसन। इस्लाम एक अपनी पावर रखता है। 2 नवंबर नू लोग नहीं आए शाह जी, एक भी कोई नहीं सी जेड़े समझते सन असी पाकिस्तान सुन्नियां दे बड़े ठेकेदार हाँ, असी सुन्नियत साड़ी वजह तो खड़ी, एक नू भी नहीं असी बुलाया। तो फिर 400 बंदा फिर भी स्टेज ते तो उलमा है ना जिन्हें जेलां भुगतियां। असा क्या जेलां कोड़ कोड़ किथे ते अंडे किथे, जिन्हें जेलां भुगतियां स्टेज ते भी वही बैठे। तो फिर दुनिया आई कि नहीं आई? शाम तो लैके ते सवेर तक को परिंदे कौन उड़ांदा रहा? नहीं, बस इतनी बात है। हुकूमत ने कैसी असी तुहानू जनाब नहीं सिक्योरिटी देनी। और दाता साहब एक बुजुर्ग रांदे कोई 35-40 साल उन्होंने हो गया, मैं 24 नवंबर नू उन्होंने घर तकरीर भी कराया, वो मिलते ही नहीं किसी ने, मेरे नाल बड़ी मुहब्बत करते हैं, सलाम भी नहीं लेंदे किसी नाल। वो कहते सन जब हुकूमत ने तुहानू कहा ना सिक्योरिटी नहीं देनी, तो कहते दाता साहब ने मैनू कहा कि सिक्योरिटी हुण असीं देनी है ना। यार असी कोई लुग्या, असी साइयां वाले नहीं, असी साइयां वाले नहीं, साइयां वाले आए सी तो वो बुजुर्ग मैंने फरमान लगे दाता साहब ने मगरिब वेली पूरी कॉन्फ्रेंस का हिसार कर छड़े सी। बस कॉन्फ्रेंस के अंदर ना बम धमाका हो सकता ना कोई और बकवास कर सकता है, बस जिन्हां दे काम है असी वो जाना, उन्हां दा काम जाना। असी तुहाडे कोई चंदे मंगे 4 अगस्त नू जदों असी ऐलान किया ना, उस तो बाद जेड़ा बंदा भी मदीना मुनव्वरा गया, मैं आखा मेरा सलाम अर्ज नहीं करना, कुत्तियां दा सलाम नहीं होंदा, जाके ऐ जरूर अर्ज करना कि हुजूर अपने भी मुखालिफ ते बेगाने भी मुखालिफ, ते पैसे भी कोई नहीं, ते हुजूर पैसे भी तुसां भेजने ते बंदे भी तुसां भेजने। बस फिर वल्लाह वो सुन लेंगे, फरियाद को पहुंचेंगे, इतना भी तो हो आह जो करे कोई दिल से। फिर वही कॉन्फ्रेंस के नहीं दुनिया अज तक कहते बंदे केड़े पासों आए, मैं आख्या जिन्हां दा काम सी उन्हें भेजे उत्थे गल तो होर होनी कोई नहीं। असी 100 फुट की फ्लैक्स लाई, उस तो बाद कॉन्फ्रेंस हुई 45 फुट की लाई, नाल कनाता ना बंद करके लाई। मैं आख्या सी तो जिथे तक दुनिया दादा साहब तक दुनिया, क्यों जी गल विच ऐ मैं कहना हो रहे, कहें जी वो केड़ी हो रहे, मैं कहा ऐ हो रहे, करोड़ों रुपए भी लाए तो चंदा भी कोई नहीं किया, अज भी पैसे बचे हुए, जेड़े पिछले कर्जे चाहे सन वो भी उतर रहे। कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा, और यार देने वाला है सच्चा। लब वाहें आंखें बंद हैं, फैली हैं झोलियां, कितने मजे की भीख तेरे पाक दर की है। करीम ऐसा मिला जिसके खुले हैं हाथ और भरे खजाने, बताओ है मुफलिसो फिर तुम्हारा दिल क्यों इज़्तिराब में। जब वो भीख देने को सरे कुएं गदाया आए तो लब पे दुआ थी मेरे मंगते का भला, खुद भीख दे और खुद कहे मेरे मंगते का भला। क्यों जी, बस इतनी बात है। तुसी साडे नाल खड़े हो, असी तुहानू गलत राह नहीं लाना। जिस दिन असी गलत राह टोरे तुसी थुक के चले जाना कि ए भी 2 नंबर यार। असी मैं तो हर वेले दुआ मंगदा, या अल्लाह देखो ना मौलाना नारा लांदे दुनिया तो चले गया, कितनी वड्डी सादत, कितनी वड्डी सादत है कि मौलाना लब्बैक लब्बैक कर दें दुनिया तो चले। अच्छा जी, मैं असल कार्ड छापे ही कोई नहीं होया, ऐ मुंडे तुहानू फोन दे देंगे मेरे। हाँ मैं कार्ड मेरे को होना नहीं तो मैं जनाब नूं हुणे भिजवा देने सी।
محمد علی چلو دسنا جی تھوڑے ووٹر سپورٹر ہاں جی لاؤ جی مولانا کتنے خوش نصیب ہیں کہ لبیک دا نعرہ لاندیاں حضور نال وفا کردیاں دنیا تو چلے گئے. کتنے خوش نصیب ہیں. مغرب دا وضو کیتا پھر لبیک دے نعرے لاندیاں دنیا تو چلے گئے. حضور نال وفاداری کہ حضور میں حاضر, میرے بچے حاضر, میری عزت حاضر, میری آبرو حاضر, میں تواڈے واسطے ہر ویلے حاضر. کئی وہ بھی ہیں کہندے ہمارا لبیک سے تعلق نہیں, انہاں بد نصیبہ بھی تو جانا ہے نا دنیا جڑے کہندے لبیک کے ساتھ ہمارا تعلق ہی کوئی. کی مطلب کہ میرا حضور واسطے نہ جان حاضر ہے. اس لبیک دے نعرے دا مطلب ہے حضور میں حاضر, میرے بچے حاضر, میرے والدین حاضر, میری عزت حاضر تہاڈی عزت اتنے قربان ہونے واسطے. اور اے ساڈا نعرہ نہیں, اے حضرت حسان جدوں ممبر تے کھڑدے سن نا تے وہ کہندے سن فإن أبي ووالدتي وإرضي لإرض محمد منکم وقاؤ. حضور میرا پیو بھی, میری ماں بھی, میری ساریاں عزتاں تہاڈی عزت تے قربان ہون واسطے ہر ویلے تیار. اے صحابہ دا نعرہ ہے, اے لبیک دا اے ہی مطلب ہے. لوگ کہنے جی سیاسی نعرہ ہے, اے دسو نا کل کہنے کے کلمہ بھی سیاسی, اسی نعرہ لائیے تو سیاسی. کہیں جی مذہب کا استعمال نہیں کرنا پاکستان میں. میں کہ پہلے قائد اعظم اور کو جا کے پوچھو, اقبال اور کو پوچھو کہ جناب تسی جڑا نعرہ لایا سی بٹ کے رہے گا ہندوستان بن کے رہے گا, اور پاکستان کا مطلب کیا, اور دستور ریاست کیا ہوگا. لو جی مذہب استعمال کیتا کہ نہیں ہے نا سارے نے, تاں ہی تو پاکستان بنیا. ہن تانوں مذہب دے ڈڈے چ پیڑ پے ایڈے تسی کمینے ہو گئے. جاؤ چلے جاؤ امرتسر جنہاں سکھاں نال جا کے یاریاں لاؤ. اے پاکستان تے بنے ہی اللہ رسول دے نام تے بنیا. اے نعرہ لگیا تے تاں پاکستان بنیا. جنہاں نوں بہت تکلیف ہے نا پاکستان دی, وہ انڈیا چلے جان, نہیں تو امریکہ چلے جان, نہیں تو کینیڈا چلے جان, نہیں تو پرے سمندر جا کے چھاڑا مارو. اے پاکستان تے اے ہی نعرہ لگنا ہے, تاجدار ختم نبوت, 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 اور زندہ باد این کر کے نعرہ لاؤ. اے پنڈ دا کی نام ہے 17 چک تے پورا جناب تسی چھانگے مانگے تے کوٹ رادا کشن دے سارے دیسی گھیو تے مکھن تے دہی کھا گئے ہو تے زور لاؤ نہ شیرو. لاہور تو جناب کسی دکان تو دہی صحیح نہیں لبدا, نہ دودھ لبدا, تے تسی ایڈا خالص چیزاں کھا کے تہاڈی آواز تہاڈنا تو لاہوری جناب صرف میں مجمع جاندا جاواں تو پورا مجمع چک دے دین. تسی اجے ویکھ رہے ایک دوسرے دا منہ کے نعرہ لانا جائز ہے کہ نہیں. زور لاؤ. تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. نمازاں پڑھیا کرو ٹھیک ہے, انشاءاللہ نمازوں پڑھیا کرو, قرآن مجید دی تلاوت کرے. جس بندے دی اینکا لگیاں نہ ویکھ کے قرآن پڑھیا کرے وہ دی نگاہ تیز ہو جائے. جدا میدا خراب ہے وہ مسواک کیتا کرے, مفت علاج. تسی ٹیسٹ کرا لینا بعد جی. کیوں جی جیڑا بندہ کہے میں سونا ہونا چاہنا اور روزانہ 3 سپارے منزل پڑھیا کر, کسی لپسٹک دی لوڑ ہی کوئی. لپسٹک دی دکانہ بند ہو جانی. اسلام تو سبحان اللہ, اسلام تو اسلام ہے. اے صحابہ میں سمندر گھوڑے تے ہی پا دیتے سن. تسی بھی ساڈے نال کھڑے ہو, دین حضور دا تخت تے لے آنا ہے انشاءاللہ, لے آنا ہے. اسی نہیں ویکھاں گے ساڈیاں نسلاں, او نہیں کوئی تے ویکھے گا نا یار. اور بنیاد تے رکھو کم از کم پرچی حضور دے دین واسطے. جدوں بھی کوئی آوے انہیں کہنا یار جب سب کچھ حضور کے لیے تو پرچی پھر میرے پیو واسطے, پرچی بھی تو حضور واسطے. سبحان اللہ. توجہ. اور ایک کہتے ہیں ایک نوجوان اور بھی فوت ہویا کل پرسوں. ہاں اے سارے واسطے دعا شاہ جی منگنی تے اللہ تعالیٰ تانوں تہاڈیاں نسلاں نوں بھی آباد رکھے,
तुहानू भी आबाद रखे, तुहाडे खेतां नू भी आबाद रखे। जो कुछ तुसां बीजा अल्लाह ताला उहदे च बरकत पावे, तुहाड़ियां नस्लां नू भी ता सुबह क़यामत हुजूर दी इज्जत आबरू खत्म नबुव्वत और दीन दा पहरेदार बनाए। अल्लाह सानू सीधे राह ते रखे, अल्लाह फितने फसादां कोलों महफूज फरमाए, अल्लाह उन्हां लोगों कोलों महफूज फरमाए जेड़ा लोमड़ियां दी बैठ जाओ भाई बैठ जाओ जी बच्चों बैठ जाओ, जेड़ा लोमड़ियां दी तरह हुजूर ने आखिरी में शाह जी गल कर जेड़ी 60वीं हुजूर ने बयान फरमाइयां ने निशानियां। पहले तो मैंने सारी हदीस याद है, ये ना समझना भाई मौलाना में एवं दाल आ रहे। हाँ मैंने 60 दियां 60 एवं याद हैं जिवें मंजिल पड़ी नहीं सारियां याद है। हाँ जी आखिरी हुजूर ने पता की फरमाया भाई 60वीं निशानी क़यामत दी की होनी, वाक़ियसुम फी ज़ालिका ज़मान मन यरूगु बिदीनी रौगान सालब। हुजूर ने फरमाया उस ज़माने सब तो अकलमंद वो बंदा समझा जाएगा जेड़ा अपने दीन नाल एवं चलाकियां करे जिवें लोमड़ी चलाकियां कर दे। क्यों जी कहते जी लब्बैक वाले खिलाफ मुकदमे क्यों आते फलाने हजरत साहब तो अज तक नहीं होया। मैं कहा हजरत साहब वो चलाकियां जी लोमड़ी वालियां कर जाहिर है जेड़ा आया सुभान अल्लाह जी बड़ा आशिक रसूल है जनाब, हम इनके साथ है। जेड़ा दूसरा आया क्यों जी ज़ियाउल हक आया तो बाद बेनज़ीर आई तो फिर उहदे नाल, बाद जनाब नवाज आया तो फिर उहदे नाल, फिर बेनज़ीर आई फिर उहदे नाल, फिर मुशर्रफ आया फिर उहदे नाल क्यों जी, तो हुण इमरान आया तो फिर उहदे नाल। तो फिर जेड़े ये जी चलाकियां करता होवे उहदे खिलाफ कोई जला होया मुकदमा कायम करेगा? मुकदमा तो वो कायम उहदे नाल करेगा जो देखी मैंने हिस्ट्री तो फिर कामिल यकीन आया कि जिन्हें मरना नहीं आया उन्हें जीना नहीं आया। क्यों जी फिर मेरे जो माजूर बंदा फिर उसने जेल च पा देंदे, कहंदे क्यों भाई तू क्यों ने लोमड़ी वाली गल्लां कर? मैं कहा पढ़ियां शेरां वालियां ते लोमड़ी वाली गल्लां किवें कर? हाँ जी जदों असीं शेरां दियां जिंदगियां पढ़नियां ते गल्लां भी तां शेरां वालियां करनियां ना। दरिया दजला नूं साहबा ने कहा राह दे ओए, ये शे कल कोई कर सकना पानी दरिया आर पार लगे होवे रावी ते बंदा रावी नूं कहे राह दे ओए ते रावी लम्मा पै जाए, उनके गुजर जाओ कौन हो? फरमाया मोहम्मद अरबी दे गुलाम। क्यों जी और अफ्रीका के जंगल च रात पै गई, हजरत उकबा बिन नाफे साहबी रसूल सिपा सालार साहबा कहन लगे थे शेर रांदन चीते रांदन सब ते ठून मूजी चीज़ां रांदियां ए ते राती लश्कर नूं लड़ पैणगे ते जनाब डंग मार देणगे, शेर हमला कर देणगे। आप फरमाया मैं इहदा इलाज करदा, आप टीले उत्ते चढ़ गए। फरमाया सुनो शेरो ओ भेड़ियो ओ सप्पो ओ ठूयो जान दो असी कौन आ? असी मोहम्मद अरबी दे गुलाम आ, आज रात असी इत्थे रहना, जंगल खाली कर दो। हदीस पाक के मौजूद है शेर भी निकल के जा रहे सी, भेड़िया भी जा रहे सी, सब भी जा रहे थे। उन्होंने कहा जनाब जिन्हां दा तुसी ना लिया सी उन्होंने जानने जरा की मोहम्मद से वफा तूने, ये जहां चीज है क्या हुजूर नाल वफा करनी, बस इन्हें उन्हें जाना जोर लाओ इस शेर ते। यही साडा मंशूर है, कोई मंशूर नहीं। असी कभी भी नहीं क्या सानू मनो, असी कहते हुजूर को की बात कर, असी कभी क्या सानू मनो। अल्लाह वाले जितने गुजरे नो यही कहते सन अल्लाह रसूल नू मनो, हुण कहते नहीं नहीं सानू मनो। तुहानू किवें मनीए? बात तो उनकी है, उन्हें जाना नहीं भाई नहीं शेरो इंज नहीं मैं तुम्हारी जान छड़नी, तुसी जोर एहो जिहा लाना है ताकि मैं कहां नहीं। मैं उथे रावलपिंडी हजरत किबला पीर कारी सुल्तान साहब उथे नाल ही उन्हां दा पता नहीं कितने एकड़ इन्हां दा अपना मरकज है रेंजर वालियां दा, उन्हां दे नाल मुत्तसिल उन्हां दा मरकज है कोई पता नहीं 15-16 कनाल। मैं उन्हां दा जनाजा पढ़ाण गया, साढ़े नाल अपना सारा कुछ कुर्बान कर दिता। उन्हें कहा सी लब्बैक वालियां दे नाल, मुरीदां नूं भी कहा सी उन्हां दे नाल। फैज़ाबाद हुजूर बड़े बड़े बकरे कोह के उन्हां दियां यखनियां बना के फैज़ाबाद दे उत्थे जिहड़ा धरने लोग बैठे सन उन्हां नूं पिलांदे सन। मैं उन्हां दा जनाजा पढ़ाण गया तो उत्थे एक मुंडे ने मेरी गड्डी अगे नारा लाया कलियां, करीब सी कि उहदे जोर नाल मेरी गड्डी भी हवा विच उड़ पैंदी। इतना कल्ले ने जोर लाया ते तुसी ते सैकड़ों बैठे हो, ते कम अज कम इतना उस मुंडे जितना जोर ते लाओ कि मैं क्या मेरी गड्डी उड़ान लगा। उन्हें जाना, मैं को मुंडे बस कर तू तो मेरी गड्डी उड़ान लगा। इंज करके नारा ला उन्हें जाना, हुण दोसा जोर लाया उन्हें जाना और उन्हें जाना, उन्हें जाना ना रखा गैर से काम, लिल्लाहिल हम्द। मैं दुनिया से सारे दोस्त एक दफ़ा अलहम्द शरीफ 3 दफ़ा सूरत इखलास शरीफ अव्वल आखिर द्रूशी पढ़ के मिल कर दें। शाह साहब को उन्होंने हुक्म फरमाया दुआ करें।